اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لأزواجک و بناتک قل لأزواجک و بناتک و نساء المؤمنین۔ سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، سب نالوں پہلی بات خطبہ مسنونہ دے اندر ہی اللہ دے کولوں میں خلوص نیت دے نال دعا کرنی ہے اور تساں آمین کہنا ہے۔ یہ گھڑیاں یقیناً قبولیت دیاں گھڑیاں ہوندیاں نے۔ بڑا دل خوش ہویا ہے، دل راضی ہویا ہے، دوست احباب دی 12 بجے آمد دے اوپر اللہ جس طرح تیرے دین، اسلام، قرآن اور احادیث دی محبت لے کے اے میرے بزرگ نوجوان وقت دی پابندی کردیاں ہویا اول گھڑی اندر اول وقت دے اندر خطبہ جمعۃ المبارک ادا کرنے واسطے تشریف لے کے آئے نے، اللہ سب دے نالوں پہلے جنت دے اندر بھی اللہ جان دی توفیق عطا فرما۔ اللہ جی اے جتنے میرے بزرگ دوست جوان اگر پردے اندر ماما بہنا اگر آئیاں نے وقت دے نال آ کے انتظار اندر رہے نے کدوں خطبے دا آغاز ہوئے، اللہ تے او دے رسول دیاں باتاں سنیے، مالک سونیا انہاں نوں کدی زندگی اندر کسے معاملے اندر اللہ کدی تھوڑنا آؤندوی، اللہ کسے دوسرے انسان دی محتاجگی دے کولو اللہ سانو سبنا نو محفوظ تے بچا کے رکھے۔ اگر کوئی بے اولاد آیا ہے اللہ انہوں نرینہ سالے اپنے خزانے اندروں نیک اولاد عطا فرما۔ ساڑھے چاچا جی انہ دے پتر فہیم صاحب اللہ انہوں نو نیک سالے اولاد عطا فرمائے۔ دیگر دوست احباب اے میرے بزرگ محبت کرنے والے قاسمی صاحب، ہاشمی صاحب، کیانی صاحب، ماشاءاللہ دور دراز تو ساتھی دوست حاجی صاحب، اے جتنے آئے نے اللہ پاک سارے تے راضی ہو جائے، جتنیاں لوڑا تھوڑا نے اللہ اپنی رحمت دے نال بن منگے ہی اللہ پوریاں فرما دے۔ تو آؤ میں تساں احباب دے سامنے آج بڑے دلچسپ اور بڑے ذوق دے نال شوق دے نال ایک بالکل اہم ترین اور ایک نواں جہا عنوان دلچسپ جہا عنوان بڑا اہم ترین عنوان جڑا تواڈے سامنے رکھنا ہے۔ میں اج نہ دو سوچاں لے کے آیا سی، اگر میں دوست احباب نے محبت کیتی کوئی ماحول بنیا تے پھر اے عنوان سناواں گے، ورنہ پھر کوئی اور سنا دیواں گے، لیکن امید ہے کہ کچھ محبت نظر آ رہی ہے، میرے دل نو بھی تسکین اور خوشی ہوئی ہے، دل اندر محبت آئی ہے، تے انشاءاللہ الرحمن امید ہے کہ میں سنا لواں گا۔ اللہ مینوں حق سچ سنان دی توفیق عطا فرمائے۔ یہ جڑا عنوان ہے نا، یہ عنوان ہے نبی پاک دیاں بیٹیاں، نبی پاک دیاں بیٹیاں، نبی پاک دی بیٹی نہیں، نبی پاک دیاں کی نے بیٹیاں نے۔ اچھا آج دے عنوان اندر ایک جڑا نا وظیفہ اساں کرنا ہے رل کے شروع تو آخر تک، جدوں تانوں میں اشارہ کریاں کرانا ادو تساں بغیر
کسے جھجک تو ڈر تو جدا عقیدہ ایمان یہ ہوئے گا نا کہ نبی دیاں حق سچ یہ دلائل دی روشنی اندر ساڈا عقیدہ ہے کہ آپ دیاں بیٹیاں کنیاں نے بولو کنیاں نے لگدا رولے والے اتنے بیٹھے ہو ایک والا تو کوئی نہیں نا بیٹھا تو پھر کیوں ڈرتے ہو اللہ دے بندے کنیاں 5 بیٹیاں 4 بیٹیاں آپ دیاں کنیاں بیٹیاں نے 4 بیٹیاں آج انشاءاللہ اسی 4 دا ذکر کرنا ہے اور ترتیب دے نال ذکر کرنا ہے میں اشارہ کراں کہ نبی دیاں کنیاں بیٹیاں نے تساں کی کہنا ہے بولو کی کہنا ہے ہجے ایک آواز نہیں آئی نبی دیاں کنیاں بیٹیاں نے 4 بیٹیاں نے پیارے ہو جدوں گل آ جائے نا بیٹی دی دھی دی ادو بڑے بڑے دل موم ہو جاندے نے بڑیاں بڑیاں دشمنیاں جڑیاں انسان پشے پس ڈال کے کہندا ہے یار دھی دا معاملہ ہے ساری لڑائی چھڈو سارے اختلافات چھڈو یار مسئلہ بیٹی دا آ گیا ہے مسئلہ دھی دا آ گیا ہے یار کسے دوسرے شہر چوں اے شہر چوں دوسرے شہر اندر بیٹی ویائی ہوئے نا بندہ جا رہا ہوئے اس شہر اندر داخل ہوئے رستے دے اندر اگر کوئی بزرگ مل پئے انہوں تعارف کرا دے وہ کہے کہ میرا رشتہ میرا نکاح اس شہر اندر فلاں بستی اندر ہویا ہے وہ کہندا یار کوئی گل نہیں ساڈی دھی اس گھر دے اندروں گئی ہے ساڈی دھی دا تو مالک ہے ساڈی دھی دی عزت دا رکھوالا ہے اے میرے پتر تو ساڈا بھی پتر ہے یعنی لاج کی رکھدا ہے دھی دی وجہ دے نال لہذا بیٹی ایک ایسا انمول اللہ پاک نے موتی بنا دیتا ہے اے ذہن اندروں بات کٹ دیا کرو بیٹیاں دے معاملات دے اندر تے بڑے بڑے دشمن جڑے نے ہتھیار سٹ دیندے نے وہ کتنا ذلیل انسان ہوئے گا جڑا نبی دیاں بیٹیاں نبی دے گھر تے حملہ کرے اور نعوذ باللہ اس طرح دے بہتان لگا کے نبی تو جدا تے توڑن دی گل کرے آؤ ذرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی جڑی نورینہ اولاد سی نا جڑی نبی پاک دے بیٹے سن او بیٹے نبی پاک دے سن 4 کنے بیٹے سن 4 کیونکہ انہاں دی تفصیل بیان نہیں کرنی اج عنوان بنیا تے میں ایک اشارہ تن اے بات تانوں کر کے آگے بات تورنے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے 4 بیٹے سن بعض روایات دے اندر 3 ہوندا ہے لیکن صحیح اور پختہ جڑی بات ہے آپ دے بیٹے کنے سن 4 بیٹے سن لیکن اللہ دے فیصلے رب دیاں کرنیاں رب دے اگے بولو کسے دا زور چلدا نہیں بولے رب اگے کسے دا زور چلدا او چاہے تے دے کے لے لے چاہے تے ساری عمر جوڑیاں نو بحال کر دے وہ لوگاں دے جوڑیاں وال دھیاں پتال ویکھ کے ترسدا رہے کاش کہ اللہ مینوں بھی پتر عطا کر دے دھی عطا کر دے اور جس طرح ساڈی جماعت دے امیر پنجاب مولانا عبدالرشید حجازی صاحب حافظہ اللہ تعالی انہوں نے اللہ پاک نے بیٹا دیتا پھر بیٹے دے اندروں نا اللہ پاک نے پوتا تے ایک پوتی بڑے عرصے تو بعد عطا فرمائے لیکن اچانک ایک جوس ہی پیتا ہے اے پوتا تے پوتی اکلوتے بس شام ہوئی ہے پوتا بھی دم دے گیا پوتی بھی دم دے گئی ہے اور اس ماں دی جڑی حالت ہے اللہ اکبر اللہ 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 ساڑی اس بہن ساڑی اس ماں نو مکمل طور تے اللہ صبر جمیل عطا فرمائے یار اولاداں دے دکھ ماپیاں نو پتا ہوندا ہے جنہاں کول نہیں یا اللہ نے دے کے لے لے ہون انہاں کولوں پوچھیا کرو اے معاملات ہی کچھ ایسے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹے عطا کیتے اور بچپن دے اندر ہی آپ دے بیٹیاں نو رب نے اپنے کول بلا لیا اور قرآن دے اندر فرمایا ما کانا محمد ابا احدم من رجالکم کہ نبی پاک کسے مرد دے باپ نہیں بن سکتے ہے سن رہے سن لیکن بچپن اندر اللہ نے اپنے کول بلا لے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سب نالوں پہلا بیٹا قاسم جدے تو آپ دی کنیت مشہور ہوئی ہے ابو القاسم یعنی قاسم کا باپ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دوسرے بیٹے سیدنا عبداللہ اور تیسرے بیٹے طیب طاہر اے 2 نام سن اتھے ایک مغالطہ لگدا ہے اتھے مورخین لکھ دے نے کہ عبداللہ دے 2 لقب سن طیب طاہر لیکن نہیں صحیح بات یہ ہے آپ دا پہلا بیٹا حضرت قاسم اور دوسرا بیٹا عبداللہ تیسرا بیٹا طیب طاہر اور سب نالوں چھوٹا بیٹا حضرت ابراہیم حضرت
ابراہیم اے سب تو چھوٹے بیٹے سن. اور یاد رکھیے جتنی اولاد اللہ پاک نے نبی پاک نو دیتی ہے وہ سیدہ خدیجہ الکبریٰ دے بطن اندروں دیتی ہے سوائے ایک بیٹے دے سیدنا عبداللہ. وہ اینا دی لونڈیا اس وقت او ماحول سی دین شریعت اندر قانون سی کہ لونڈیاں ہوندیاں سن انہاں دے نال نکاح ہوندا سیگا. آپ دی زوجہ محترمہ سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا دے بطن دے اندروں حضرت عبداللہ جیسا عظیم ہیرا عطا کیتا. لیکن سال 6 مہینے سال اے نظام چلدا رہا. جدو پہنچے نا 18 ماہ دی عمر اندر رب نو پیارے ہو گئے. میرے پیغمبر تے اے کڑی بھی بڑی مشکل والی کڑی آئی ہے کہ اتنے عرصے تو بعد اللہ نے پتر دیتا. پھر پتر جڑا ہے تھوڑا جہا پھلدا پھولدا ہوندا رہا. جس وقت ویکھیا کہ پتر بڑھ رہا ہے جوانی انشاءاللہ اللہ پائے گا رب نے اپنے کول بلا لیا. ہن اس تو بعد اللہ پاک نے کوئی بیٹا عطا نہیں کیتا. پھر محبت دا مرکب تے تیاں رہ گئیاں پیار دی جا تے تیاں لے گئیاں. میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دا سیدہ زوجہ دے نال نکاح ہویا ہے. سیدہ زوجہ طلاق یافتہ سن. طلاق یافتہ تے یا تے خامد فوت ہو گیا سیا. مختلف اقوال نے یعنی آپ دی پہلی بیوی جیڑی ہے او کواری نہیں سی. کائنات دے لوگاں نو میرے پیغمبر نے او دے نال پہلی شادی نکاح کر کے پیغام دیتا ہے نوجوانوں اس امت محمدیہ دے اندر بیوہ تے متعلقہ نہ ڈریا کرو. انہاں دے نال نکاح کرن دے نال انہاں نال نکاح کرنا بھی میرے پیغمبر دی سنت ہے اور بڑی عظیم سنت ہے. یہ نکاح ہو گیا ہے وقت چلدا گیا. اللہ پاک نے اپنے پیغمبر نو 4 بیٹیاں عطا کیتیاں. بولو کنیاں بیٹیاں؟ انہاں 4 بیٹیاں دے نام کیے کسے نو آمدے نے ماشاءاللہ نام نہیں ہونے نام. کیوں؟ ساڈا ماحول علمی ہے ہی نہیں گھر دے اندر اسلامی ماحول ہی نہیں. ساڈے کولو نہ پوچھ لو بچیاں دے کولو نہ پوچھ لو ساڈیاں بہناں تے دھیاں تے پرجائیاں اور ساڈیاں بیویاں تے ماواں دے کولو خاندان دے کولو نوجواناں کولو نہ پوچھ لو فلاں ایکٹر دا او دے کنے دھیاں پوت نے او سارے دسے گا ایدیاں انیاں دھیاں نے اینے پوت نے. ایکٹر دے بارے دسے گا ایکٹر دے بارے جس نبی دا کلمہ پڑھیا او دیاں دھیاں کنیاں سی اور دھیاں دے نام کی سی سانو نہیں پتا. ٹک ٹاک تو سانو ویل ملے اساں دے ویکھنا ہے ٹک ٹاک تے اے جے امت دیاں بیٹیاں فاطمہ دا نام لین والی 9-10 محرم آیا ہے کالا سوٹ پایا ہے تے ماتم اندر شامل ہو گئی ہے سبیل لا لئی ہے. باقی 11 مہینے 28 دن ٹک ٹاک تے نچ کے اپنے جسم نو بیچ رہی ہے. اے میری ماں میری بہن تو حق ادا نہیں کیتا. سیدہ فاطمہ تو زہرا دے نال محبت دا ایک دن محبت دا منا کے اپنے جسم نو ٹاک کے سارا سال ٹک ٹاک تے نچے. ایسی بیٹی امت دی بیٹی نہیں ہو سکتی. ایسی تھی نہیں ہو سکتی جنہوں اپنی عزت دا خیال لئی اپنے جسم دا خیال لئی. اے لمحہ فکریہ ہے میرے پیارے بھائیو. 11 مہینے 28-27 دن جڑے نے اے فحاشی اور یانی تے چکلیاں دے اڈیاں تے آن جانے. ٹک ٹاک تے سوشل میڈیا دا استعمال اتنا گندا ہے. میرے ٹک ٹاک تے فالور کنے نے اے فالور کیڑے نے اگر کپڑے اتار دے جسم دکھائے تے دنیا دی فالور بن گئی ہے. اگر ایتھے ہی قرآن دی آیت پڑھے ایتھے ہی کوئی عالم دا بیان آ جائے اسا فوری طور تے کٹ دیاں گے کیونکہ ساڑے مزاج انج دے نے. نوجوان دے سامنے آج کوئی نوجوان وائرل نہ ہو رہا ہوئے یوٹیوب تے ویو نہ آ رہے ہون اپنی بہن اپنی بیٹی اپنی بیوی وس چلے تے لے آ کے اپنے نال بٹھا لے لوگ آن لگ پہن گے. حضرت جی یہ تواڈے پیچھے نہیں آئے تواڈی آواز پیچھے نہیں آئے اے دین پیچھے نہیں آئے اے تواڈی ماں بہن بیٹی نو ویکھن واسطے آئے نے. خدارا نبی دے گھرانے نو پڑھو اور جانو اے دے بارے علم حاصل کرو اور اینا دی سیرت نو پڑھو تے اپنی دھیاں پتاں نو پڑھا کے دسو کہ اسلام دین شریعت غیرت دا نام ہے. اسلام دین شریعت حیا دا نام ہے. میں کیا کرنا کہ بہاولپور دی یونیورسٹی دے اندر کتنیاں عزتاں پمال ہو گئیاں نے. میں کیا کرنا اگر اوہی ویڈیو کسے نوجوان دے سامنے ہوئے اور اسے لڑکی دا
نکاح اس نوجوان دے نال ہو جائے جدو پتا چلے کہ اس یونیورسٹی اندر پڑھتی رہی ہے اس نوجوان دے بے خیالات اس بیٹی دے بارے اپنی بیوی دے بارے کنج دے ہونگے اگر ماں بہن بیٹی دی عزت نو پڑھیا ہوندا سیرت فاطمہ نو پڑھیا ہوندا نبی دی ازواج نبی دی بنات نو پڑھیا ہوندا اور سیرت نو پڑھایا ہوندا او یونیورسٹی دے اندر عزتاں پمال نہ ہوندیاں عزتاں لٹیاں نہ جاندیاں اے عزتاں لٹن دی سب نالوں بڑی وجہ ہے کہ اسا نبی دے گھرانے دے بارے علم ہی رکھیا نہیں نبی پاک دیاں کنیاں بیٹیاں نے بولو کنیاں نے 4 بیٹیاں حق سچ دلائل دے اوپر نبی پاک دیاں کنیاں بیٹیاں 4 بیٹیاں اور اے 4 بیٹیاں سانو کتھوں ملن گیا اگر تواڈے کولوں کوئی سوال کرے کہ نبی دیاں کنیاں بیٹیاں سن ہاں اگر کوئی کالا سوال کرے تو تواڈے کولوں سوال ہوئے گا اے مسئلے یاد کرے جے میں تواڈے ذہن اندر بٹھان دی کوشش کراں گا تے سب نالوں پہلا سوال ہودا ہوئے گا نبی دیاں کنیاں بیٹیاں نے بول کے کی کہنا ہے نبی دیاں کنیاں بیٹیاں نے بول کے کی کہنا ہے ذرا ایک باری ایک آواز نہ بولو کنیاں 4 بیٹیاں دوسرا سوال تو اڈے کول ہوئے گا کتھے لکھی ہے 4 وکھاؤ ایہی سوال ہوئے گا کتھے لکھی ہے نبی دیاں 4 بیٹیاں نے وکھاؤ پھر کی کرنا ہے پھر اسا پڑھ لینا ہے قرآن دے اندر لکھی ہے نبی پاک دیاں بیٹیاں 4 کتھے لکھی ہے آؤ ذرا ان تفصیل دے نال اسا باس مباحثہ کرنے تے اپنے ایمان نو تر و تازہ کرو سنیے ذرا اللہ پاک دا قرآن جتھے اشارتاً اللہ پاک نے فرمایا نبی دیاں بیٹیاں دی تعداد کنی ہے سنو اللہ دا قرآن میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زبان نبوت جو اعلان فرما دیجئے فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین اے میرے سونے نبی جی کل اے میرے سونے نبی جی کل دا معنی کیے فرما دیجئے قاف 2 نقطیاں والا کل فرما دیجئے اے اللہ سونیا کنانو فرمانا ہے فرمایا لی ازواجیکا اپنیاں زوجہ اپنیاں بیویاں نو کہہ دے وہ اور آپ دیاں بیویاں کنیاں سن بھائی رمضان صاحب چھٹی ہو گئی تواڈی چھٹی نہ کریا کرو آپ دیاں بیویاں کنیاں سن ہے 4 نہیں وہ تے وہ سن ہے 9 ہے روایت صحیح آئی اور کوئی روایت 9 یہ بھی روایت چلو آ گئی صحیح 9 11 اے دوویں روایتاں 9 دی روایت بھی ہے 11 دی بھی آپ دیاں بیویاں کنیاں سن 9 یا 11 اے جڑیاں 9 اور 11 والی روایت اے شیعہ کتب دے اندر شیعہ کتب دی کتاب ہے بڑی معروف القمی او دے اندر بھی موجود ہے 9 یا 11 یعنی کہ اختلاف والی گل نہیں اگر وہ بھی انکار کرن نا انہاں دیاں کتاباں دے اندر لکھی ہے باقی اہل و سنہ اہل الحدیث دا پوری روئے زمین تے اختلاف اس معاملے اندر ہے ہی نہیں اس معاملے اندر اختلاف ہے ہی نہیں اگر کوئی بنا لے وہ دی اپنی مرضی ہے وہ اپنے ایمان دی تباہی کرے گا آپ دیاں بیویاں 9 یا 11 اچھا قرآن نے کہا اپنیاں بیویاں نو کہہ دیو ازواج کہندے نے جمع اے زوج ہوئے تے پھر ایک بیوی ہے زوجین ہون تے پھر ہوندیاں 2 بیویاں ازواج کہاں گے پھر پہلا کنیاں ہون گیاں پھر کم جو کم 3 بیویاں یا 3 تو زیادہ کیونکہ جمع دا سیگا ہے جڑا جمع دا لفظ ہے نا وہ گھٹ تو گھٹ 3 تے بولیا جاندا ہے تے اس تو زیادہ جننے مرضی ہو جان اے ازواج آپ دیاں 9 یا 11 بیویاں ہن اگے اللہ پاک نے یہی الفاظ استعمال کر کے کی فرمایا فرمایا وَبَنَاتِكَ پیچھے کی فرمایا ازواجیکا اے دے وزن دے اوپر فرمایا وَبَنَاتِكَ سیدہ فاطمہ الزہرا سے میں کہا باقی کیوں نہیں کہنے لگا کیلکولیشن کر لو میں کہا کیویں کریے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نکاح کدوں ہویا سی بھلا تسی دسو چلو
سب تو پہلا نکاح سیدہ خدیجہ دے نال کنی عمر اندر ہویا سی؟ اے حالت ہے سمانا تو ہے، عمر کنی سی نبی پاک دی؟ ایسے واسطے تمہیں کہنا ٹائم نہ لایا کرو، اے گلاں انشاءاللہ اسی یاد کرنیاں نے، کوئی گل نہیں، میں تمہیں شرمندہ نہیں کر رہا، اللہ دی قسم نہیں کر رہا، نہیں آندی کوئی گل نہیں، پھر کی ہو گیا؟ اے ایسا سکھن واسطے تے آنے ہیں، اے سیکھن واسطے ہی آنے ہاں، سنن واسطے، اے صرف چسکا مسکا نہیں، اے بلکہ علمی گلاں سنن واسطے، سیکھن واسطے آنے ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا سب نالوں پہلا نکاح جڑا مشہور تے معروف گل ہے نا، وہ ہے 25 سال دی عمر اندر سیدہ خدیجہ دی 40 سال دی عمر سی، اس عمر اندر ہویا، لیکن اے بات صحیح نہیں، کسے ایک حدیث اندر، ایک تاریخی روایت دے اندر نہیں ہے کہ آپ دا 25 سال دے اندر ہویا سی نکاح۔ حالانکہ شیعہ دی کتاب دا ایک میں حوالہ جڑا بڑا سکے باندھا والا جڑا نوٹ کیتا ہے نا، او سنو، ہلا کے رکھ دین والا۔ شیعہ ابو جعفر محمد بن یعقوب بن اسحاق کلینی اپنی کتاب الکافی دے اندر پہلی جلد صفحہ نمبر 481 دے اوپر پتہ کی لکھدا ہے؟ وَتَزَوَّجُوا، اے لفظ نے وَتَزَوَّجُوا خَتِیجَةُ وَهُوَ ابْنُ بِضْعِ وَعِشْرِینَ سَنَہ۔ اچھا عشر پتہ کینوں کہندے نے؟ عشر کہندے نے 10 نوں، جدوں عشر دے اگے یا نوں لا داں گے نا عشرین، او بن جائے گا 20، تے جڑا شروع دے اندر آیا نا بز، اے بز دا مطلب ہوندا ہے چند، یعنی کہ بِضْعِ وَعِشْرِینَ سَنَةً، 20 سالاں تو کچھ زیادہ سی، 20 سالاں تو کچھ زیادہ سی، جڑا کچھ سیگا وہ کنا سیگا اے کوئی پتہ نہیں، 21 سال لا لو۔ اے شیعہ کتاب دا حوالہ جے، وہ پتہ کی آندا ہے؟ کہندا ہے کہ 25 سال عمر نبی پاک دی تے 40 سال دی عمر اندر نبی پاک نو نبوت ملی، 25 تے 40 دے درمیان فاصلہ کنا آ گیا بھلا؟ کنا؟ 15 سال۔ اے ذرا مسئلہ سمجھو توجہ دے نال، اے 15 سال دا جڑا فاصلہ آیا ہے، ہن اے دے اندر 4 سال تک نبی پاک دی کوئی اولاد ہوئی نہیں، 29 سال دی عمر اندر جا کے اللہ نے حضرت قاسم عطا کیتا ہے۔ اے دا مطلب ہے 15 دے اندروں 4 سال ہور کٹ دیو، باقی کنے رہ گئے؟ 11۔ مسئلے دی سمجھ آئی ہے نا؟ 40 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نبوت ملی ہے، اور 15 سال باندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اور نبوت دے درمیان نکاح جدوں ہویا سی، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 25 سال دی عمر اندر شادی ہوئی، 25 تے 15 کنے ہو گئے؟ 40۔ کنے؟ 40۔ اے 40 اے 15 دے اندروں 4 سال تے اولاد نہیں ہوئی، باقی کنے رہ گئے؟ 11۔ تے 5 سال نبوت تو پہلے نبی پاک نے اپنیاں بیٹیاں دی شادی کر دیتی، یہ دا مطلب 5 سال ہور کر لو، پیچھے کنے بچے نے؟ 11 چوں 5 گئے۔ اگلی باری کہ ٹیچر نو نہ ساتھ لئیے، آپ ریاضی ساڑی سیٹ کرا دے، ریاضی سیکھ لو، یہ سوکھی ریاضی ہے، یہ بہت ہی اوکھی نہیں۔ 11 چوں 5 گئے، کنے بچے؟ 6۔ شیعہ ذاکر آندا ہے کہ 6 سالہ دے اندر کیڑا مذہب ہے جتھے اللہ بیٹی دے، بیٹیاں 6 سالہ اندر ہون 3، اور پھر جوان بھی ہو جان تے شادی بھی ہو جائے؟ جدو اس سوال تواڈے سامنے رکھیا جائے گا تساں تے کہو گے یار گل تے سچی ہے، جبکہ وہ تانوں گمراہ پیا کردا ہے۔ 6 سالہ دے اندر اولاد ہو سکتی ہے، 3 بیٹیاں ہو سکدیاں یا نہیں ہو سکدیاں، بات سچی ہے یا نہیں؟ ہن اگوں جا کے اس ذاکر نے کیتی ہے کذب بیانی، حقائق دا انکار بھلا کیویں کیتا ہے؟ اے ذاکر کہندا ہے کہ کیڑا مذہب ہے جدے اندر 6 سالہ اندر بیٹیاں بھی ہون، جوان بھی ہون تے شادیاں بھی ہو جان۔ میں کہا حضرت جی تساں جڑی نا حقائق دا انکار کیتا ہے، میں کہا قرآن اندر حدیث اندر تہاڈیاں پوری کتب دے اندر ذخیرہ حدیث پھول ماریے، قرآن پڑھ جائیے، میں کہا قرآن دے اندر حدیث اندر کتے نہیں آیا کہ نبی پاک دیاں 3 بیٹیاں دی شادی ہوئی ہے۔ میں کہا لفظ نکاح آیا ہے عرب دے اندر رواج سیگا جڑا اس وقت تو اج تک چلدا آ رہا ہے، وہ بچپن دے اندر نکاح کردے سن۔ میں کہا رخصتی نہیں ہوئی، نکاح ہویا ہے، نکاح۔
اور یہ تو سارے شیعہ جڑے دوست احباب نے انہوں نے کتاباں لکھیاں ایک دن دی بچی یا بچہ ہوئے نکاح ہو جائے گا وہ، ایک دن دی بچی بھی ہوئے نکاح وہ ہو جائے گا، لیکن رخصتی بلوغت تو بعد کیتی جائے گی۔ کہنے لگا نہیں اچھا یہ گل بھی صحیح ہے، مینوں یہ دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑیاں 3 بیٹیاں سی انہاں دے نکاح کتھے ہوئے سی؟ میں کہا سیدہ زینب دا انہاں دے خالہ دے بیٹے سیدہ حالہ، انہاں سیدہ خدیجہ الکبریٰ دی سگی بہن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سالیہ محترمہ سالی انہاں دے بیٹے دے نال ابو العاص بن ربیع دے نال۔ کہنے لگے ابو العاص کون سی گا؟ وہ غیر مسلم نہیں سی؟ میں کہا ہاں غیر مسلم سی۔ کہندا استغفر اللہ نعوذ باللہ استغفر اللہ، یار تسی کڈے گستاخ ہو۔ میں کہا کیڑی گستاخی کیتی ہے؟ آخر نبی نے نعوذ باللہ کافراں نو اپنیاں دھیاں دے دتیاں نے۔ سیدہ زینب دا نکاح ہویا ابو العاص مسلمان نہیں سی۔ جدو تواڈے کول سوال کیتا جائے گا تسی کی جواب دو گے؟ نعوذ باللہ نبی پاک نے کافراں نال کیتیاں، اگوں بول کے بدبخت کی آندا ہے او اہل سنت دے لوگو دیو اپنیاں دھیاں کافراں نو، نبی دی سنت تے عمل کرو۔ استغفر اللہ ثم استغفر اللہ۔ کہنے لگے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اگر بیٹی ایک ہی بیٹی ہے جڑی سیدنا علی نو دتی ہے، نبی پاک کافراں نو بھلا دھیاں دیندے نے؟ اور ظالماں نبی دے گھر تے دھیاں تے حملہ پیا کرنا ہے، انہاں دی عزت تے بکنا پیا۔ میں کہا اجے تک اسلام اندر ایک قانون آیا نہیں، اسلام دے اندر ایک قانون پیدا نہیں ہویا، بنیا نہیں۔ مشرکین تے کافراں دے نال نکاح ادوں جائز سیگے۔ مثال دے طور تے شراب صحابہ اکرام نے پیتی ہے، شراب پینا گناہ ہے یا نہیں ہے؟ او گناہ ہے وے، او اللہ دے او ولیو بولو گناہ ہے وے۔ تسی تے انج ڈرے بیٹھے ہو جویں 1% بھی گناہ کوئی نہیں، جویں شراب پین دا گناہ ہے وے کہ نہیں؟ تے میں ثابت کرنا صحابہ نے پیتی ہے دا مطلب شراب پی جاؤ۔ انہوں نے شراب ادو پیتی ہے جدو حرام نہیں سی، جدو حرام ہو گئی ہے چھڑ دیتی ہے۔ لیکن ایک مسلمان ہی ہے سگرٹ ہجے تک بھی حرام ہے، اسی ہجے بھی چومی جانے ہیں تے پی جانے ہیں۔ سگرٹ حرام ہے اج بھی لیکن پھر بھی پی جانے ہیں۔ اینو پوچھ لو سگرٹ پین والے نو، کہے گا ہاں ہے نقصان ہے، اندر دا بھی نقصان ہے، باہر دا بھی نقصان ہے، پیسے دا بھی نقصان ہے، ایمان دا نقصان ہے، لیکن میں رہ نہیں سکتا، پینی ہے وے، رہ نہیں سکتا، پینی ہے وے۔ یہ تو ہے تہاڈی میری حالت۔ لیکن صحابہ اکرام نے پیتی سی، لیکن جدو حرمت آ گئی ہے، حرام ہو گئی ہے، چھڑ دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں، 2 بیٹیاں دا نکاح رقیہ تے ام کلثوم ابو لہب دے بیٹیاں دے نال، عتبہ اور عتیبہ دے نال ہویا، او بھی مسلمان نہیں سی، اجے رخصتی نہیں سی ہوئی۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کر چھوڑیا ہے، انہیں آ کے کہا تبن لکا یا محمد، استغفر اللہ، اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان۔ جس ہاتھ نہ اشارہ کر کے کہنا میں اس رب دی دعوت لے کے آیا، تیرے ہاتھ ٹوٹ جان۔ آسمان تو قرآن آ گیا تبت یدا ابی لہب و تب، او ابو لہب ذلیلہ خبیثہ خنزیرہ کتیا بغیرتا بے حیاوا کافرہ دلیا بے حیاوا، او میرے نبی نو بکواس کرن والیا، میرے نبی دے بارے تانو تشنیع کرن والیا کہ تو کہنا ہے نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم دا ہاتھ ٹوٹ جائے، میں رب کہنا وا تبت یدا ابی لہب و تب، او ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تیری اولاد تباہ ہو جائے، تیری بیوی تباہ ہو جائے، او تیرا خاندان تباہ ہو جائے، تیرا ستیہ ناس ہو جائے، او تیرے بی دا نام و نشان مٹ جائے۔ انا آتینا کل کوثر، سونے محبوب جی تہاڈا شان بلند ہے، ہمیشہ واسطے تہاڈا دشمن ذلیل خنزیر کتا کافر بغیرت دلہ اے ذلیل ہوندا آ رہا ہوندا رہے گا، لیکن تہاڈی شان دے ڈنکے صبح دوپہر شام ہر گھڑی ہر منٹ آسمان تے زمین دے اوپر زمین دے نیچے قبر تے اندر تہاڈا ذکر میں ایڈا عام کر دیتا ہے، او نماز نہیں ہوئے گی جدی اندر میں رب دا ذکر ہوئے گا نال تہاڈا ذکر نہیں ہوئے گا۔ تو انہوں نے غصے اندر آ کے نا طلاق دے دیتی، اپنے بیٹیاں نو کیا نبی دیاں بیٹیاں نو طلاق دیو۔ بابا جی گل سنیا جے، گل بڑی پتے دی کرن لگا، دھیاں والے ہو بیٹھے ہو، گل بڑی پتے دی تے کمال دی کرن لگا۔ جیڑا اپنا دشمنی تے ویر کڈن واسطے کسے دی دھی نو دکھ دیندا ہے او ابو لہب دی نسل دے اندروں ہے۔
یعنی اپنا ذاتی دکھ کسی دی دھی ویاہ کے لیا کے انہوں تڑپاندا ہے ماں پیو نوں بھیناں بھراواں نوں او دا نبی دی امت دے نال نبی نال تعلق نہیں او دا تعلق ابو لہب دی نسل دے نال ہے یار تیرا اختلاف ہو گیا سسر دے نال ساس دے نال لیکن اس بچی دا کی قصور ہے اس بیٹی دا کی قصور ہے تیرا اختلاف تیرے سالے نال ہے تیرا اختلاف کوئی کاروباری ہے کوئی بد کلامی ہو گئی ہے بد زبانی ہو گئی ہے لیکن اس بیٹی دا کی قصور ہے اس بیٹی نوں پیا ذلیل کرنا ہے اللہ دی قسمیں کئی رشتے میں ایسے ویکھے نے اپنی اکھی ویکھے نے آج تک وہ عدالتاں کچہریاں اندر رولے نے کہندے نے اسی انہاں دی دھی لواں گے دھی لین تو بعد دساں گے انہاں نوں اسی کون ہاں انہاں دی دھی لین تو بعد اسی دساں گے اساں کون ہاں او ظالمو تہاڈی زبان شالی ہو گئی کسے دی عزت لیا کے اپنے گھر دے اندر او دے باپ نو تباہ پہ کر دے او دے باپ نو رلاندے پے ہو او دے بھیناں بھراواں نو چاچیاں تایاں خاندان نو ذلیل پہ کر دے ہو اے کام تے ابو لہب دا کام سیگا ابو لہب نے کیا اے میرے پترو نبی دیاں بیٹیاں نو طلاق دے دے وہ کیونکہ انہاں نے اج سانو دسی ہے کہ آسمان تو قرآن آ گیا میں نبی ہاں ساڈی گل دا انہاں نے اعتبار نہیں کیتا ساڈی گل نہیں رکھی ساڈی رہ نہیں رہی اس واسطے کہ نبی دیاں بیٹیاں نو طلاقاں دے دے وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک بیٹی پھر سیدہ زینب رقیہ ام کلثوم سب نالوں چھوٹی بیٹی سیدہ فاطمہ بڑی بیٹی کیڑی ہے سیدہ زینب بڑی بیٹی سیدہ زینب چھوٹی سیدہ فاطمہ درمیان اندر دو بیٹیاں نے رقیہ تے ام کلثوم انہاں دا نکاح نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان دے نال رقیہ دا کیتا لیکن رقیہ اللہ نو پیاریاں ہو گئیاں جدوں جنگ بدر ہویا اے بدر دا واقعہ ہویا ادو اللہ نو پیاریاں ہو گئیاں نبی پاک نے اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح پھر حضرت عثمان نہ کرتا انہاں اندروں اولاد نہیں ہوئی تے سیدہ زینب سیدہ فاطمہ ہن زینب دی گل ہے ہن زینب دے اوپر تھوڑے جے فضائل سنو تے انشاءاللہ بات انشاءاللہ اختتام دی طرف لے کے جائیے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں ہجرت کر کے مکہ المعظمہ تو مدینہ المنورہ اندر آ گئے میرے پاک پیغمبر علیہ السلام نو آسمان والو حکم ہو گیا رب دی اجازت تو بغیر تے نبی پاک کوئی کم نہیں کیتا کر دے ایک مارکہ ایک بہت بڑی فتح اسلام نو جڑی حاصل ہوئی ہے غزوہ بدر دی جنگ ان اے دے واسطے ساز و سامان تیار کیتا جا رہا ہے نبی پاک نے سارے صحابہ نو اکٹھا کیتا چونکہ نوے مسلمان ہوئے سن ٹوٹل نبی پاک دے 313 صحابہ کرنا جہاد تے ادھر 1000 دا لشکر ہے 1000 گھوڑے نے کتنا ساز و سامان ہے انہاں دے جڑی قیادت دے اندر بڑا ہے ابو جہل ہے ادھر صحابہ دی قیادت نو لیڈ کرنے والے میرے پاک پیغمبر ہے میرے پیغمبر نے فرمایا تیاریاں کر لے وہ 2 گھوڑے نے کرنی جنگ اگر کسے کول تیرے کمان کوئی نہیں کمانے چلان واسطے تیر کوئی نہیں اور رمضان المبارک دی 17 تاریخ ہے رمضان دا مہینہ ہے رمضان دی مہینے اندر عرب دا علاقہ گرمی دا موسم تے تپش بہت زیادہ ہے ان حالات اندر تیاریاں کر رہے نے حضرت عثمان آئے عرض کی تھی محبوب جی میں بھی جانا چاہنا فرمایا عثمان نہ جاؤ تسا میری بیٹی تواڈی بیوی سیدہ رقیہ بیمار نے وہ بہت زیادہ علیل نے اپنی بیوی دا خیال کرو میری بیٹی دی تیمارداری کرو تساں بھی چلے گئے تے بیٹی دی تیمارداری کون کرے گا نبی پاک سمجھا گئے بیٹیاں تے بیویاں دا مقام کی ہوندا ہے بیوی کار اندر مر رہی ہوئے تے خاوند نکلیا ہوئے مری دی سیر تے نک ڈوب کے مر لینا چاہیے ہے نک ڈوب کے مر جانا چاہیے بیوی کرسن دی ہے بیماری تو دوائیاں تو یہ انہوں اپنیاں سیران دی پئی ہے بیوی دا مقام زیادہ ہے سیران بعد اندر نے صرف ماں دا مقام نہیں تھی دا مقام نہیں بیوی دا بڑا مقام ہے رب دا قرآن کہہ رہے ہیں نبی دا فرمان کہہ رہے ہیں
جڑا ماں دا مقام ہے ماں نو دو، بیٹی دا بیٹی نو، لیکن بیوی دا بیوی نو دو۔ بیوی نو بیوی بنا کے رکھو، غلام بنا کے نہ رکھو، نکرانی بنا کے نہ رکھو۔ میرے پاک پیغمبر نے سمجھایا ہے، درس دیتا ہے، بیویاں دے نال پیار کر کے دسیا ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی جس وقت بوٹی کھایا کر دے، ہڈی چوسیا کر دے، سیدہ عائشہ اتھوں چوسیا کر دیاں، نبی پاک چوسیا کر دے، آپ فرمایا کر دے میرے صحابہ بیوی دے نال پیار کرو۔ اج اگر کوئی نوجوان بیوی دے نال کھانا کھا لے، ایک دن ہو گیا احمد بھائی، ایک دن کھا لے، 2 دن کھا لے، 4 دن کھا لے، ہولی جی پتہ بیویاں کہن گیا بیوی تھلے لگائی، اے بیوی تھلے لگائی، اے بیوی دا ہو کے رہ گیا ہی، بیوی دا غلام ہی۔ اچھا اسے ساس نو پوچھو نا، اسے ماں نو پوچھو، سنا بھین دھی ویائی سی جوائی کیویں ہی؟ الحمدللہ میری دھی دا بڑی خدمت کردا ہے، ماشاءاللہ بڑی خدمت کردا ہے۔ اچھا جوائی دھی دی خدمت کرے او خدمت ہو گئی ہے، پوت بیوی دی خدمت کرے او بیوی تھلے لگا ہے۔ جہالت ہے میرے پیارے بھائیو، جہالت ہے۔ اے تکڑی غلط نہ تولیا کرو، برابر تولیا کرو، سودا صحیح تولیا کرو، اے کانی ونڈ نہ کریا کرو دھی تے نو دے درمیان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان تسا نہیں جانا، اپنی زوجہ دا خیال کرو۔ نبی پاک 313 دا قافلہ لے کے ٹر پے نے، ہن 313 نے ساز و سامان کوئی نہیں، لیکن ایمان بڑے مضبوط ہے، اللہ تے توکل تے بھروسہ بڑا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ رقیہ جدوں قافلہ چل نکلے آئے عرض کر دیاں نے، اے عثمان میرے سر دے تاج ذرا ویکھو تے صحیح میرے بابا تے بابا دے صحابہ اتو مدینے چ روانہ ہو گئے نے یا نہیں ہوئے؟ پیاریو تیاں تے ماپیاں دی راہ تک دیاں نے، ماپیاں واسطے چولیاں چک چک کے الاتیاں جیڑیاں نے، اپنے بابا واسطے، اپنی مما واسطے، اپنے ویراں واسطے دعاواں کیتیاں کر دیاں نے۔ سیدہ رقیہ دی طبیعت تھوڑی جی ناساز ہوئی ہے، خامد آیا ہے، اے ویکھو خامد تے بیوی دی خدمت کر رہے آئے، خامد بیوی دی خدمت کر رہے آئے، آ کے پانی پیش کیتا، آسمان وال چہرہ کر کے سیدہ رقیہ رو کے آندیاں نے، اللہم انصر عبدہ، اللہ میرے بابا محمد اپنے بندے دیاں مددہ فرما۔ میرے بابا دے 313 صحابہ بڑے قیمتی صحابہ نے، اگر اے کٹ گئے، اگر اے شہید ہو گئے، اس زمین تے تیرا نام لین والا کوئی نہیں رہے گا۔ دوسری طرف حضرت علی فرماندے نے، اے رات دی تاریخی ہے، رات دی تاریخی دے اندر میں ویکھیا نبی پاک ساڑھے خیمے اندر موجود کوئی نہیں، انج کر کے نہ میرے دل نو تھوڑا جیا رگ پریا، یار علی کتے نبی پاک دشمن دے کیرے دے اندر نہ آ گئے ہوں۔ علی ذرا اٹھتے سینا نبی پاک نو تلاش کرن واسطے چل نکلیا وا، ویکھیا ایک جگہ تے نبی پاک سجدے پے نے، اور سجدے پے روئی جاندے نے، روئی جاندے نے، اپنے رب کے عرضہ کر دے نے، اللہ 313 دا گرشن میں تیار کر کے تیرے جہاد والے رستے تے پا چھڑے آئے، اللہ اگر اے 313 کٹ گئے تیری زمین تے تیرا نام لین والا کوئی نہیں رہے گا، اللہ جہاد کرن واسطے ساز و سامان تے کوئی نہیں ہے، اللہ اینا 313 نو فتح عطا کر دے، اللہ اینا 313 نو کامیابیاں عطا کر دے۔ حضرت علی فرماندے نے میں سارا منظر ویکھیا، میں عرض کی تھی محبوب جی اپنا مکھڑا اٹھاؤ تے آنسوان دے نال پریا مکھڑا اس کملی دے نال صاف کر لو، اے سونے محبوب جی تہاڈا انداز دعا ویکھ کے مینوں رب دی رحمت تے نا یقین ہے، اللہ 313 نو 1000 دے اوپر غالب کر چھڈے گا۔ ذرا مل کے بولو 313 نو 1000 دے اوپر غالب کر چھڈے گا۔ اے کیڑے نے 313 میدان بدر، نبی دی بیٹی دا ذکر خیر، توجہ کرنا گل جتھے میں لے آنا چاہنا، نبی پاک دعا کیتی جاندے نے تے انداز کیے، میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 مر گئے ہو
تے کہو علی محمد صاحب بھائی علی صاحب کہو ہے کوئی سبحان اللہ میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 خالی ہاتھ یار نبی دے وچ بدر دیکھ لوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے اگے روئے اللہ تیری عبادت کوئی نہ کر سی اللہ جی تیری عبادت کوئی نہ کر سی جے اج کٹ گئے 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 خالی ہاتھ یار نبی دے رب دے اگے روئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے اگے روئے ہزار فرشتہ فوراً پہنچیا ہزار فرشتہ فوراً پہنچیا لگیاں نہ کوئی دیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 ملتان والے توجہ کرنا کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے او کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 پھڑ لے 70 مارے باقی جتیاں چھڑ کے نسے ابو جہل دی گردن کٹ کے ابو جہل دی گردن کٹ کے رکھ دیتی وچ نبی دیا پیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 سیدہ رقیہ انج کر کے کھڑیاں ہوندیاں نے بیٹھ دیاں نے تے عرض کر دیاں نے اے سونے عثمان جی ذرا پتہ کرو میرے بابا دی خیر و خبر ہوئے اے رقیہ پریشان نہ ہو غم نہ کر فرمایا نانا